الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين وقال الذي جاء بالحق بشيرا ونذيرا أرادي به محمد رسول الله صلوا كما رأيتموني أصلي صدق الله العظيم وصدق رسوله النبی الکریم اما بعد ہر قسم دی حمد و ثنا اور تعریف و تقدیس اور تکبیر دے معظم مکرم مجلہ اور عرفہ و اعلیٰ ترانے اللہ ارحم الراحمین احکم الحاکمین احد صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد علی کل شیء قدیر سمیع بصیر دی ذات واسطے نے درود و سلام درختاں دے پتیاں نالوں بڑھ کے سمندر دے قطرات نالوں بڑھ کے ریت دے ذرات نالوں بڑھ کے ہادی دو جہاں ہادی عالم سرور دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا دے واسطے خاص ہے کہ جس ہستی دا
انسانیت دی اوپر سب تو بڑا احسان اے ہے کہ جہنم دے اندر گرن والی یا گر چکی انسانیت نو ہدایت دے نور دے نال منور کر کے جنت دے رستے تے گامزن کر چھڑیا۔ میری دعا ہے کہ آج دے خطبے دے اندر آپ احباب جو کچھ سماعت کرو میں بیان کراں، اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور پھر سن سنا کے اللہ میرے سمیت سنو ساریاں نو اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ گزشتہ دو خطبات جمعۃ المبارک تو اسلام دے سب تو اہم رکن نماز دی اوپر گفتگو جاری ہے۔ آج دا جمعہ انشاءاللہ اس گفتگو دا اختتامیہ ہوئے گا۔ آج دا جمعہ نماز دے موضوع تے آخری جمعہ ہے۔ پچھلے دو جمعہ دے اندر میں آپ احباب دے سامنے طہارت دا طریقہ، وضو دا طریقہ، فرضیت و اہمیت اور رسول اللہ تو ثابت مسنون جڑا طریقہ ہے وہ بیان کیتا ہے، اور اسی طرح پچھلے جمعے دے اندر میں آپ احباب دے سامنے تکبیر تحریمہ تو لے کے رکوع تک اسی کس طرح نماز پڑھنی ہے، اے میں صحیح جڑی سنت تو ثابت نماز ہے رسول اللہ نے پڑھی ہے آپ احباب دے سامنے پیش کی تھی۔ آج دے خطبے دے اندر انشاءاللہ رکوع تو لے کے تے سلام تک انشاءاللہ کیفیت کہ کس طرح اسی یہ ارکان مکمل کرنے نے، اور پھر ادھے اندر پڑھیاں جان والیاں دعاواں آپ احباب دے سامنے بیان کراں گا۔ دعا ہے کہ اللہ رب العزت سنو ساریاں نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ نماز دا طریقہ سکھنا اتنا اہم ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو نماز دا طریقہ سکھان واسطے اللہ نے جبریل نو 10 دفعہ پہ دیا۔ کنی دفعہ پہ دیا؟ 10 دفعہ۔ پہلے ایک دن دیاں 5 نمازاں پڑھیاں جبریل علیہ السلام نے، اور جبریل دی اقتداء دی اندر ساری کائنات دے سردار نے نماز پڑھی۔ 5 نمازاں 5 دفعہ آئے۔ دوسرا دن پھر 5 دفعہ جبریل امین آئے، اور پھر 5 نمازاں پڑھائیاں، اور فرمایا کہ اے اللہ دے نبی اے وہ طریقہ ہے جڑا اللہ کریم نے سکھایا، یعنی کہ عبادت بھی اللہ دیئے، سمجھے آجے، عبادت بھی اللہ دیئے تے کرنی بھی ہوئے جمیں اللہ نے آکھے۔ او عبادت نہیں کہ جس عبادت دا ثبوت سنت مصطفیٰ تو نہ ہوئے، اللہ دے قرآن اندر نہ ہوئے۔ او عبادت چاہے بے شک بڑی خوبصورتی کیوں نہ ہوئے، عرفہ و اعلیٰ مجلہ اور معلی کیوں نہ ہوئے، مصفہ کیوں نہ ہوئے، لیکن منبر رسول تے کھڑا ہو کے میں طالب علم دعویٰ کر رہے ہیں کہ رب ذوالجلال دی قسم ہے او عبادت شرف قبولیت نو ادو تک نہیں پہنچ سکتی، درجے قبولیت نہیں پا سکتی جدو تک طریقہ محمدی دی مور نہ لگی ہوگی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو آئیے ہمتن گوش ہو کے سنیے، ہمتن چشم ہو کے سنیے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو نماز اس طرح پڑھن دی توفیق عطا فرمائے جس طرح محمد عربی نے پڑھ کے دکھائی دی صلی اللہ علیہ وآلہ۔ صلو کما رأیتمونی اصلی، اس طرح نماز پڑھو جی میں تسی مینوں نماز پڑھ دیاں ویکھے ہے۔ اے نہیں فرمایا کہ اس طرح نماز پڑھو جس طرح میں آنکھے ہے، بلکہ فرمایا کہ اس طرح نماز پڑھو جس طرح تساں میں محمد نو پڑھ دیاں ویکھیا۔ جیسے آبا نے نہیں سی ویکھیا، کنی واری ویکھیا، کوئی ہے شمار، کوئی ہے حساب، بے شمار دفعہ دیکھیا۔ تو آئیے
اج دے خطبے دے اندر جویں صحابہ نے ویکھیا اوویں میں آپ احباب دے سامنے بیان کر دیاں تاکہ اسی بھی اوویں ویکھ کے اپنی نماز نو طریقہ مصطفیٰ دے مطابق کر لیں۔ دعا ہے جو کچھ بیان کرا آپ احباب سماعت کرو، اللہ میرے سمیت سنو سارے انو سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھ دے صحابہ کرام نے دیکھیا، کئی ایک صحابہ کرام نے میرے پیغمبر نو نماز پڑھ دیاں دیکھ کے پھر اوہی طریقہ بیان کیتا ہے۔ سیدنا ابو حمید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے میرے پیغمبر دی نماز دا مکمل طریقہ بیان فرمایا، ایکو مجلس دی اندر، ایکو حدیث اندر۔ اللہ اکبر۔ حضرت ابو حمید فرمان دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم قیام تو بعد جدو رکوع دی اندر جان دے تے اللہ دے نبی دے رکوع دی اندر جان دی کیفیت کیا ہوندی؟ میرے پیغمبر علیہ السلام رکوع دی اندر جدو جان دے اپنے ہتھاں نو کندیاں تک یا کناں تک بلند فرمان دے، پھر رکوع دی اندر جان دے جدو رکوع اندر جان دے رکع فجافا یدیہ، اللہ دے نبی علیہ السلام دا رکوع اس طرح دا ہوندا کہ میرے پیغمبر دے بازو مبارک آپ دی جڑیاں جناب اے سائیڈاں نے، اللہ دے نبی علیہ السلام دے بازو آپ دیاں سائیڈاں تو الگ ہوندے، جسم دے نال ٹچ نہ کر دے۔ اور اسی طرح جدو رکوع اندر جان دے میرے مصطفیٰ علیہ السلام دیاں بازوان دی اندر خم نہیں سی ہوندا، بالکل سیدھے بازو۔ اور اسی طرح میرے محبوب علیہ السلام دے ہاتھ مبارک گوڑیاں دی اوپر، گھٹنیاں مبارکہ دی اوپر، اور آپ دیاں انگلیاں پھیلیاں ہوئیاں گویا کہ نبی پاک علیہ السلام نے اپنے گھٹنیاں نو پکڑیا ہویا ہے۔ اللہ اکبر۔ اے ہے کیفیت۔ آئیے ہن رکوع دی اندر اسی اپنی کمر نو کمیں کرنا ہے، سر کتھے ہونا چاہیے دے۔ صحیح مسلم 110 نمبر روایت نبی پاک علیہ السلام، اذا رکع لم یشخص رأسہ ولم یصوبہ ولکن بین ذالک، نبی پاک علیہ السلام جدو رکوع کر دے آپ دی کمر مبارک سدھی ہوندی، آپ دا سر نہ زیادہ اونچا ہوندا نہ آپ دا سر زیادہ نیچی ہوندا، اللہ دے نبی دا سر مبارک بھی کمر دے برابر ہوندا۔ مسئلے دا پتہ ہے چلیا کہ رکوع دے اندر جا کے اپنے پیراں وال بھی نہیں ویکھنا تے اگلے دے پیراں وال بھی ویکھنا، بولو نہیں ویکھنا۔ اللہ اکبر۔ جے اپنے پیراں وال ویکھاں گے تے ساڈا سر نیواں ہو جائے گا، جے اگلے دے پیراں وال ویکھاں گے امام صاحب دے پیراں وال، یا دوسری رکعت اندر پہلی رکعت دے نمازی دے پیراں وال، پھر سر اونچا ہو جائے گا۔ کأن رسول اللہ اذا رکع لو وضع قدح من الماء علی ظہرہ لم یحرق، مسند احمد حدیث نمبر 123۔ نبی پاک علیہ السلام رکوع دے اندر اپنی کمر مبارک اینی سدھی کر دے، اینی سدھی ہوندی، نبی پاک دی کمر مبارک اینی سدھی ہوندی، حتیٰ کہ اوپر نبی پاک دی کمر مبارک دی اوپر اگر کوئی بندہ پانی دا پیالہ رکھ دے تے ڈگے گا نہیں، پانی ڈلے گا نہیں۔ اے طریقہ سی نبی پاک دے رکوع دا، کمر مبارک بالکل سدھی۔ اللہ کے اگر تواڈے جسم دے اندر کوئی کمزوری ہے یا پھر تانوں کمر دی تک یا کوئی بھی شرعی عذر ہے پھر کوئی مسئلہ نہیں۔ اللہ اکبر۔ مسنون طریقہ کی ہے کہ رکوع دے اندر بازو بالکل سٹریٹ ہونے چاہیے دے رہے، کندھے اور کمر اور سر تہاڈا بالکل جناب ایکو حالت دے اندر سیدھا ہونا چاہیے، نہ کمر اونچی نہ
نہ سر نیواں اللہ اکبر اے ہے کیفیت ہن کیفیت بن گئی رکوع دی ہن اگے کی کرنا ہے ہن سکون دے نال رکوع کرنا ہے کیویں کرنا ہے بولو سکون دے نال سکون نماز دا حصہ ہے جی نماز اندر سکون نہیں دی نماز نہیں بے شک تسبیحاں ساریاں پوریاں نے ارکان سارے پورے نے جی نماز اندر سکون نہیں دی نماز نہیں میں نہیں کہندا اللہ دے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم حدیث نمبر 793 صحیح البخاری حدیث نمبر 885 صحیح مسلم نبی پاک علیہ السلام نے فرمایا سمر کا حتی تطمئن راکیا او میرے صحابی جدو تو رکوع کرے تے اس طریقے دے نال رکوع کر کے رکوع دی اندر تو بالکل سکون دی حالت دی اندروں میں اطمینان دے نال رکوع کر جلدی جلدی والا رکوع جلدی جلدی والا سجدہ اللہ نو قبول نہیں سمجھ آئی جلدی والا سجدہ جلدی والا رکوع اللہ نو قبول نہیں اللہ اکبر صحیح مسلم حدیث نمبر 957 اگلی روایت سنیے گل واضح کراں نبی پاک علیہ السلام دے نال صحابہ کرام نے نماز پڑھی صلی بنا رسول اللہ یوما ثم انصرف فقال یا فلانو الا تحسن صلاتك الا ينظر المصلي اذا صلى كيف يصلي نبی پاک نے نماز پڑھائی صحابہ کرام نو سیدنا ابو ہریرہ فرماندے نے کہ نبی پاک نے سلام پھیریا سلام پھیر کے نبی پاک نے ایک بندے والی اشارہ کیتا ادھر میرے والے دیکھو نبی پاک نے ایک بندے والی اشارہ کیتا فرمایا گل سننا تیری نماز کیویں دی نماز ہے اللہ اکبر الا تحسن صلاتک تو اپنی نماز نو خوبصورت کیوں نہیں کردا بندہ بڑا حیران ہے نماز پڑھی میں مصطفیٰ دے پیچھے پڑھیے نماز پڑھی میں صحابہ دے موڈے دے نال موڈا لا کے پڑھیے نماز پڑھی میں مسجد نبوی دے اندر کھڑو کے پڑھیے میں مصطفیٰ دی ابتدا دے اندر نماز پڑھی اس تو زیادہ خوبصورت نماز کی دیئے اور جنہوں مصطفیٰ امام صلی اللہ علیہ وآلہ وسلم اس تو زیادہ خوبصورت نماز کی دیئے اللہ اکبر میرے پیغمبر فرمانے نے الا ينظر المصلی الا ينظر المصلی اذا صلی کیف یصلی او کیوں نہیں ویکھدا نمازی او کیوں نہیں خیال کردا نمازی ادھر میرے والوں کاڑے آلے ہو کیوں نہیں نماز پڑھدا خیال دے نال نمازی او کیوں نہیں اپنی نماز دھیان دے نال پڑھدا نمازی اللہ اکبر فإنما يصلي لنفسه حالانکہ وہ نماز اپنی ذات واسطے پڑھدا پیا ہے اللہ دی قسمیں تو حج کسی اور والوں کرے تے ہو جائے گا تو زکات کسی اور والوں دے دے تے ہو جائے گی ایک بندے تے روزے فرض نے ادھر میرے ایک بندے تے روزے فرض نے فرضی روزے انہیں نہیں رکھے قضائی دے ذمہ واجب بندہ مر گیا اس دنیا تو چلا گیا قضائی نہیں دے سکیا او دا پچھو بیٹا یا او دا پچھو بیٹی یا دی بیوی کوئی بھی خونی رشتہ دار او دی نیابت کر لے او دے والوں روزے رکھ لے روزے او دے ادا ہو جان گے قرض نہیں دیتا ہوں میں مر گیا مکروسی او دا بیٹا یا کوئی بھی بندہ قرض دی ذمہ داری لے لے قرض ادا کر دے قبر اندر جان چھوٹ جائے گی فَإِنَّمَا يُصَلِّي لِنَفْسِهِ فَإِنَّمَا يُصَلِّي لِنَفْسِهِ اللہ دی قسمیں دین اسلام دے سارے ارکان افعال اعمال دی اندرو عبادات دی اندرو نماز ایک ایسی چیز ہے کہ جڑی تو آپ پڑھیں گا تے پھری اللہ قبول کرے گا نماز پھیری قبول ہے جی آپ پڑھی جی آپ نہ پڑھی اللہ میرا بیٹا پڑھ لے فرمایا قبول نہیں سمجھ آئی کہ اللہ میرا بیٹا بڑا میرا تابعدار فرما بردار صوم و صلاۃ دا پابندی اللہ ایک نماز اپنی پڑھے ایک نماز میری نیت کر کے پڑھے قبول کر لے فرمایا قبول نہیں
نماز پڑھنی ہے تے اپنی پڑھنی ہے، نماز پڑھنی پینی ہے تے اپنی پڑھنی پینی ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کیجئے، میں جڑا مسئلہ سمجھانا چاہنا صحیح مسلم دی 957 نمبر روایت دے مطابق نبی پاک علیہ السلام نے فرمایا اوے نماز نو خوبصورت بناؤ، فَإِنِّي وَاللَّهِ لَأُبْصِرُ مِن وَرَائِي كَمَا أُبْصِرُ مِن بَيْنِ يَدَيَّ۔ نبی پاک نے فرمایا میں تانوں رکوع سجدے کر دیاں اوویں ہی ویکھدا پیاں واں پچھوں، اپنی کنڈ پچھوں جویں میں اگوں ویکھنا واں، یعنی کہ میں نماز اندر بھی تانوں ویکھ رہا ہاں۔ میرے پیغمبر دا معجزہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، اے معجزہ ہے میرے نبی دا۔ فرمایا تسی نماز صحیح طرح نہیں پڑھی، کیویں نہیں صحیح طرح پڑھی؟ اللہ دے رسول غلطی کی ہے، میں تے تہاڈی اقتدا اندر پڑھی ہے، آؤ غلطی سنیے اگلی روایت اندروں۔ اللہ اکبر۔ صحیح مسلم حدیث نمبر 959 960 دے الفاظ میں کوڈ کرن لگا، میری اور تساں دے آقا جناب محمد کہو صلی اللہ، منہ میٹھا کریے ذرا نیند نہیں آئے گی انشاءاللہ، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اقیم الرکوع والسجود وفی روایت مسلم اتم الرکوع والسجود۔ اور لوگوں نماز اگر خوبصورت ہوندی ہے تے رکوع تے سجدے نو اطمینان دے نال کرن نال ہوندی ہے۔ سمجھ آ گئی؟ ساڈی روٹین کی یہ اسی قیام 2 منٹ دا تے رکوع ادھے منٹ دا بھی نہیں 1 سیکنڈ دا، یہ سجدہ ادوں بھی چھیتی ہے تے سجدیاں دے درمیان دے اندر جڑا وقفہ رکوع تو بعد کوما ادھے سیکنڈ دا بھی 13واں حصہ اینی چھیتی اسی نماز پڑھنے ہاں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ نماز اگر خوبصورت کرنی ہے تے پھر رکوع بھی سونا کر کے کرنا ہے تے سجدہ بھی سونا کر کے کرنا ہے۔ یہ علیہ کیفیت پڑھنا کی اگے آ رہے ہیں، ادھر توجہ کرے آجے۔ اللہ اکبر۔ ابو داؤد دی حدیث نمبر 855 سنا کے مزید مسئلہ کلیر کرا رکوع دے بارے۔ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دا فرمانے فرمایا لا تجزی صلاة الرجل حتی یقیم ظہرہ فی الرکوع والسجود۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ادو تک اس بندے دی نماز مکمل نہیں، ادو تک اس بندے دی نماز مکمل نہیں۔ 60 سال دے نمازیوں توجہ کرے آجے، 20 سال تو نماز پڑھنے والے ہو توجہ کرے آجے، او 25 سال دا گریجویٹ نوجوان توجہ کری۔ لا تجزی صلاة الرجل، اس بندے دی نماز مکمل نہیں، اس بندے دی نماز مکمل نہیں، اس بندے دی نماز مکمل نہیں۔ اللہ کس دی نماز مکمل نہیں؟ جیڑا سورہ فاتحہ نہ پڑھے، جیڑا رکوع نہ کرے، جیڑا سجدہ نہ کرے، جیڑا سجدے دے اندر دعا نہ پڑھے، جیڑا جناب جیڑا تشہد دے اندر دعا نہ پڑھے، کس بندے دی نماز مکمل نہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے دی نماز مکمل نہیں جیڑا بندہ رکوع تے سجدے دے اندر اپنی کانڈ سدھی نہیں جے کردا۔ دعاواں تے حالے آئیاں ہی نہیں، میں پہلے کیا حالت کیفیت اللہ نو ہو چاہی دی ہے جیڑی اللہ دے رسول نے دسی، کیفیت بھی ہو چاہی دی ہے۔ دعاواں تے ہے ہی ہے نا، فاتحہ خلف الامام ہوندی ہے کہ نہیں ایک الگ مسئلہ ہے، رفع الیدین کرنا ہے یا نہیں الگ مسئلہ ہے۔ اوہ کیفیت تو بناؤ جیڑی میرے مصطفیٰ نے بنائی، یہ پھر نماز دا کوئی سانچہ بنے گا، ٹانچہ بنے گا۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کیجئے، اے رکوع دی کیفیت دا بیان ہے، اے رکوع دے طریقے دا بیان ہے، اے رکوع دے اسلوب دا بیان ہے۔ آئیے ان رال کے دعاواں پڑھئے، دعاواں سنیے جڑیاں میرے مصطفیٰ نے کیتیاں رکوع دے اندر۔ سب تو پہلی دعا سبحان ربی العظیم، سارے انہوں آندھی ہے نا، سارے انہوں آندھی ہے۔
بڑی دیر دی آندی ہے اور اینی آندی ہے کہ پڑھ پڑھ کے ساڑی سپیٹ نہیں بنی پئی کہ سکنٹ دے کروڑویں حصے جیسی 3 باری پڑھ لئی سکنٹ بھی پورا نہیں گئے سبحان ربی اللہ سبحان ربی اللہ سبحان ربی پتہ نہیں کی پڑھے سمجھ آ رہی کہ نہیں اللہ اکبر پہلی دعا سبحان ربی العظیم اللہ ایک کیوں دعا پڑھ رہے ہیں سبحان ربی العظیم نبی پاک تے ایتا نازل ہوئیاں فسبح بسم ربک العظیم او میرے سونیا محبوبا او میرے سونیا نبیا ہن تو رب عظیم دیاں تسبیحاں بیان کریا کر نبی پاک نے فرمایا اجعلوا فی صلاتکم اس دعا نو تسی اپنی نماز دی دعا بنا لو رکوع دی دعا بنا لو تے نبی پاک دا صحابی کہندا ہے میں نبی پاک دے نال رات دی نماز پیا پڑھدا سا رات دی نماز اللہ سانو بھی رات نو اٹھ کے اللہ دے سامنے رون دیاں توفیقاں عطا فرمائے اللہ سانو بھی قرآن پڑھن دیاں رات دیاں ہنیریاں اندر توفیق عطا فرمائے اللہ او بک پڑھن دی توفیق عطا فرمائے جڑی بک اللہ نے محمد دے سینے تے نازل کیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اس بک نو تے اسی بڑا پڑھ لیا جڑی بک اسی آپ بنائی ہے جتھے اکاؤنٹ اسی آپ بنایا پاسورڈ آپ لایا فیس بک ساری رات ہی پڑھ لئی دی اللہ اکبر حضرات محترم توجہ کیجئے سبحان ربی نبی پاک دے نال نماز پڑھی اللہ دے نبی نے جدو رکوع کیتا تے پڑھیا سبحان ربی العظیم الفاظ ثابت ہو گئے نبی پاک دے کولو سبحان ربی العظیم والے آؤ اگلے الفاظ کیڑے نے اللہ سانو ایک ہی آندے نے اے مزید بھی کوشش کرے آجے یاد کرن دی جڑے ہو جان اللہ دے نبی جدوں رکوع کر دے نبی پاک علیہ السلام پڑھ دے سبوح القدوس سبوح القدوس رب الملائکۃ والروح اے بھی رکوع دے الفاظ کیڑے الفاظ نے پریشان نہ اے رکوع دے الفاظ رکوع دے وچ نبی پاک پڑھ دے تیسری دعا میرے پیغمبر رکوع دے اندر پڑھ دے سبحان ذل جبروتی والملکوتی والکبریاء والعظمتی چوتھی دعا میرے محبوب رکوع دے اندر پڑھ دے اللہم لک رکعت وبک آمنت ولک اسلمت خشع لک سمعی وبصری ومخی وعظمی ومستقلت به قدمی للہ رب العالمین ادھر ادھر میرے وال ویکھیا جے مسجد دے اندر آن والے نمازیو اے جڑی دعا میں پڑھی ہے نا ہن اللہ دی قسمیں جے ترجمہ سن لے تے تو کہے گا میں اج یاد کر لاں اللہم لک رکعت میرے سونیا ربا میں تیرے واسطے رکوع کر دیتا ہے سبحان میں تیرے واسطے رکوع کیتا کسی اور واسطے تے میں کردا ہی نہیں میں صرف تیرے واسطے رکوع کیتا ہے ہاتھ بن کے میں کھڑا ہویا صرف تیرے سامنے وضو کر کے کھڑا ہویا صرف تیرے سامنے نظر چکا کے کھڑا ہویا صرف تیرے سامنے میری جبین نیاز چک گئی صرف تیرے سامنے سجدہ کیتا تیرے سامنے زندگی تیرے واسطے موت تیرے واسطے اللہم لک رکعت اللہ میں رکوع کیتا تیرے واسطے سبحان اللہ اگے کی ہے اللہم لک رکعت وبک آمنت اللہ میں تیرے تے ایمان بھی لے آیا ولک اسلمت میں تیرا تابعدار بھی بن گیا خشع لک سمعی وبصری ومخی وعظمی ومستقلت به قدمی ربا سونیا میرے جسم دا آنگ آنگ میرا دماغ اللہ سونیا میرا چہرہ میری نظر میری بصارت میری قوت شنوائی میرے کان اللہ سونیا میرے ہاتھ تے میرے قدم تیرے سامنے چوک گئے نے
سبحان للہ رب العالمین، رب العالمین دے واسطے رکوع دیاں تسبیحاں حضرات محترم، رکوع ہو گیا، رکوع اسی کر لیا نبی دی سنت دے مطابق، اسی کمر سدھی کر لئی، سر سدھا کر لیا، دعاواں پڑھ لیاں، پڑھنیاں کنی واری نے؟ کم از کم 3 واری، یا آپ کم از کم تے بریک لائیے جی ہے نا، کیوں جی؟ کم از کم 3 واری، زیادہ تو زیادہ جنہ دل کرے اللہ نال حساب کری دے نہیں، کیوں جی؟ ایک بندہ کہتا جی میں پڑھیا کتے کہ یا حنان تے یا غفار، میں نو کسے بندے آکھیا کثیر تعداد نال پڑھنا ہے تے میں 300 واری پڑھنا ٹھیک ہے؟ میں گیا جے کثیر تعداد نال آکھیا تے انہیں نمبر تے نہیں آکھیا، انہیں نمبران تے جا کے رک جائیں، اللہ نے تیرے تے نعمتاں بے حساب کیتیاں نے تے جنی اللہ دیکھ دیتی پڑی جا، سبحان آئیے ذرا ہون رکوع ہو گیا، ہون کی کرنا رکوع تو سدھے کھڑے ہونا ہے، 579 حدیثاں دی اندر لکھیا نبی پاک جدو رکوع تو سر اٹھان دے تے اپنے ہاتھ کندیاں تک برابر کر دے، سمجھ آ رہی؟ ہون رکوع کرنا ہے، رکوع تو سدھے انہوں کہندے نے قومہ سی، اردو چ کہہ لینے قومہ، قومے دے اندر سی آنا، اللہ اکبر، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دا قومہ اتنا لمبا ہوندہ، اتنا خوبصورت ہوندہ، اتنا پرسکون ہوندہ، اتنا اطمینان والا ہوندہ، نبی پاک دا قومہ رکوع تے سجدے دا درمیانی وقفہ قومہ ہے، ایک قومہ نبی پاک دا اتنا سکون والا ہوندہ، اللہ اکبر، صحیح مسلم حدیث نمبر 885، صحیح بخاری حدیث نمبر 793، نبی پاک علیہ السلام نے فرمایا ثم ارفع حتی تعتدل قائما، او میرے صحابی جدو تو رکوع کر لمیں، رکوع تو بعد سر اٹھا کے سدھا کھڑا ہو جا، حتی تعتدل قائما، حتی کہ تو بالکل سدھا کھڑا ہو جائے، اعتدال دے نال کھڑا ہو جائے، اللہ اکبر، میں نبی پاک نو ویکھنا چاہنا، نبی پاک رکوع تو بعد کیویں کھڑے ہوندے، میں حدیث نمبر 800 بخاری شریف دی سیر کراواں، نبی پاک علیہ السلام رکوع تو بعد کیویں کھڑے ہوندے، عن ثابت قال کان نصر ینعت لنا صلاة النبی صلی اللہ علیہ وسلم فکان یصلی وَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ الرُّكُوعِ قَامَ حَتَّى نَقُولَ قَدْ نَسِيَا حَتَّى نَقُولَ قَدْ نَسِيَا حَتَّى نَقُولَ قَدْ نَسِيَا، الفاظ تے غور کرے آجے، حضرت ثابت کہیں دینے سانو نبی پاک دی نماز دا طریقہ، سانو مصطفیٰ دی نماز دیاں طریفہ حضرت انس کر کے سنایا کر دے سن، حضرت انس نبی پاک دا 10 سال خدمت گزار رہا ہے، کر دیاں نمازاں بھی ویکھیاں تے مسجد والیاں بھی ویکھیاں تے کی کہندے نے حضرت انس کان ینعتو، جدو مضارع تے کانا داخل ہو جائے ماضی استمراری دا مطلب آ جاتا، کان ینعتو، حضرت انس ہمیشہ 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 جدو بھی ساڈے کول بیندے نماز دا طریقہ دس دے تے طریقہ مصطفیٰ دی تعریف کریا کردے سی ہمیشہ، کڈا سونا طریقہ ہونا ہے، سانو بھی دسو انس پاک رضی اللہ عنہ، دسو ذرا کیویں نبی پاک دا طریقہ ہے، اللہ اکبر، نبی پاک علیہ السلام دا طریقہ رکوع تو بعد سر اٹھان دا، حضرت انس نے دسیا وکان یصلی وَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ الرُّكُوعِ قَامَ حَتَّى نَقُولَ قَدْ نَسِيَا، نبی پاک جدو رکوع کر کے کھڑے ہوندے، انی دیر کھڑے رہندے، انی دیر کھڑے رہندے، انی دیر کھڑے رہندے، صحیح بخاری حدیث نمبر 800 کتاب الاذان باب الصلاۃ، اللہ دے نبی انی دیر کھڑے رہندے، اسی سمجھ دے کہ نبی پاک سجدہ کرنا ہی بھول گئے، انہا لمحہ قوم
اللہ دے نبی تواڈے جڑے ہے نے نا امتی او بھی قوما کردے نے تواڈی واری تے انج لگدا سی نا کہ جویں قوما کیتا سجدہ کرنا بھول گئے تے امتیاں نو ویکھ لئیے انج لگدا ہے سجدہ کردے نے قوما کرنا ہی بھول گئے اس طرح ہوتا ہے کہ نہیں رکوع تو سر بھی سیدھا نہیں ہویا تے سیدھا ڈائریکٹ سجدے دے وچ خاص طور تے خواتین کرانے بہ کے نماز پڑھ دیاں سن لو رب ذوالجلال دی قسم میں 2 لاکھ حدیث دا حوالہ دے سکنا نبی پاک دی نماز کے اوپر میں صحیح بخاری دا حوالہ دے سکنا صحیح مسلم دا حوالہ دے سکنا ابو داؤد سنن ابن ماجہ جناب موجم طبرانی کبیر صغیر ساریاں کتاباں نبی پاک دیاں روایتاں حدیثاں ملدیاں نے نماز دے طریقے دے بارے کوئی ایک بھی روایت مینوں ایسی نہیں ملی کہ جڑی ونڈ کرے عورتاں دی نماز دا طریقہ الگ ہے مرداں دی نماز دا طریقہ الگ ہے ایک بھی روایت نہیں ہے ایک بھی روایت نہیں ہے اللہ اکبر حضرات محترم غور کیجئے عورتاں دی نماز بھی سیم ہے تے مرداں دی نماز بھی سیم ہے لیکن کئی بیبیاں فجر دی نماز بہ کے او کیوں کی مسئلہ ہے پہلی رکعت کھڑو کے باقی 3 رکعتاں بہ کے یہ کتھے لکھیا ہے نبی پاک نے فرمایا اگر شرعی عذر نہیں تے کھڑو کے جڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دی نماز نہیں میں پہلے دوسرے جمعے دے اندر بیان کیتی روایت دلیل دینا اور اگر کوئی شرعی عذر ہے بہ کے پڑھے بہ کے نہیں پڑھ سکتا جویں نبی پاک دے ایک صحابی نوں بواسیر دی بیماری سی اور انہیں آکھیا میں کھڑو نہیں سکتا نبی نے فرمایا بہ کے پڑھ بہ بھی نہیں سکتا فرمایا لیٹ کے پڑھ لے اشارے دینا اللہ حضرات تھے نماز پڑھ لی نماز ظہر تو بعد 2 سنتاں دے بعد 2 بہ کے کیوں نبی پاک نے نوافل پڑھے نے بہ کے کوئی مسئلہ نہیں ہے نوافل بہ کے پڑھنا جائز ہے لیکن نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ بہ کے پڑھے او دا ادھا اجر و ثواب اللہ لے لیندا ہے ادھا ثواب بھی نہیں ملتا سمجھ آ رہی ہے اگر کوئی مجبوری ہے تے بہ کے پڑھو اللہ پورا ثواب عطا فرما دے گا سبحان اللہ اللہ اکبر حضرات محترم غور کیجئے میں سوال کرنا چاہنا اللہ دے نبی جدوں قوما کر دے اینی دیر کھڑے رہندے پڑھ دے کی سن یہ ہن پڑھ دے کی سی نبی پاک علیہ السلام جدو رکوع کر دے تے رکوع تو جدو سر اٹھان دے اللہ دے نبی کہندے سمی اللہ لمن حمیدہ کدوں کہنا کھڑو کے نہیں کہنا کہ جدو رکوع تو سر اٹھانا نا نال نال کہندے جانا سمی اللہ لمن حمیدہ اور پھر کی کرنا ہے اللہ اکبر ہین یرفع صلبہ صحیح بخاری 799 نمبر روایت ہے نبی پاک علیہ السلام جدو کھڑے ہو جاندے بالکل سیدھے کھڑے پھر کہندے ربنا لک الحمد 2 طرح روایت ربنا ولک الحمد اے بھی کہنا جائز ہے ربنا لک الحمد صحیح بخاری 799 نمبر روایت دے مطابق یہ بھی کہنا جائز ہے اللہ اکبر سانو ایتھوں تک کی ہوندا ہے آئیے تھوڑا جہا آگے چلیے نا صحیح بخاری 796 نمبر روایت سنو نبی پاک علیہ السلام نے فرمایا اذا قال الامام سمی اللہ لمن حمیدہ مقتدی بھی آکھے گا سمی اللہ امام بھی آکھے گا سمی اللہ لمن حمیدہ منفرد دی نماز تاوی سمی اللہ لازمی کہنا ہے جماعت نال پڑھ رہے ہیں پھر بھی سمی اللہ لازمی کہنا ہے جدوں امام آکھے سمی اللہ لمن حمیدہ نبی پاک نے فرمایا فقولوا ربنا ربنا ولک الحمد اللہم ربنا ولک الحمد جدوں سمی اللہ لمن حمیدہ امام کہہ کے سدھا کھڑا ہو جائے تسی بھی اقتداء دے اندر کھڑے ہو کے کہو ربنا ولک الحمد اس وقت فرشتے بھی کہندے نے ربنا ولک الحمد جس بندے دی دعا فرشتیاں دی دعا دے نال میچ کر گئی موافق ہو گئی نبی پاک نے فرمایا دی زندگی دے پہلے سارے گناہ اللہ اپنی رحمت نال معاف فرما دیندا ہائے ہائے اگلی گل سنیا جے ذرا ٹائم تھوڑا میں بڑی تشریح کردا نبی پاک علیہ السلام رفاع بن رافع رضی اللہ تعالی عنہ یہ بھی حدیث بخاری دی 799 نمبر حدیث ہے نبی پاک علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال سی نماز پڑھی سیدنا رفاع کہندے نے رفاع بن رافع فرماندے نے کہ اسی نبی پاک دے نال نماز پڑھی کنا یوما نصلی ورا النبی فلما
رفع رأسه من الرکعۃ، نبی پاک نے رکوع تو بعد سر بلند کیتا، فرمایا سمیع اللہ لمن حمیدہ، نمازیاں آکھیا ربنا ولک الحمد، تے ایک بندہ پتہ کی کہندا ہے، کہندا حمدن کثیرا طیبا مبارکا فی، سلام پھیریا نا، یہ بخاری دی روایت ساتھ سننے نے، سلام پھیریا نبی پاک نے، اللہ دے نبی جناب محمد رسول اللہ فرما دے نے من المتکلم، نماز اندر سونیاں سونیاں دعاواں قومی اندر کنے کیتیاں نے، ایک بندہ جڑا پیچھے کھڑا سی، پیچھے کھڑویا کرو نماز امام دے پیچھے، نبی پاک نے فرمایا اذان دا ثواب دا پتہ چل جائے نا تے صف دے اندر امام دے پیچھے کھڑے ہون دا تسی قرآن اندازیاں کرو کہ سانو ایتھے کھڑون دیو، تسی سرینا دے بال لتاں تے ریڑ کے ٹرن دی طاقت نہیں، پھر بھی تسی کسیٹ کے اپنے آپ نو مسیتے لے کے اسی پہلی صف چ امام دے پیچھے بیٹھے، اللہ اکبر، نبی پاک نے فرمایا من المتکلم، ایک کون بولیا پیچھے کھڑا سی بالکل، کہندا اللہ دے نبی میں، اللہ دے نبی علیہ السلام فرما دے نے جے تو آکھیائی حمدن کثیرن طیبا مبارکا فی، تے پھر سن لے میں محمد نے اپنی نبوت والیاں اکھاں نال ویکھیا ہے، آسمان تو 30 فرشتے کاپی پینسل پھڑ کے تھلے آ رہے نے، ہر ایک کہندا اے دا ثواب میں لکھنا، اے دا ثواب میں لکھنا، سبحان اللہ، آکھیا کرو حمدن کثیرن طیبا مبارکن فی، رکوع کرنا ہے، رکوع تو بعد سجدہ، اللہ اکبر، جدو نبی پاک سجدہ کر دے سب تو پہلے ہاتھ میرے پیغمبر زمین دی اتے لگان دے، پھر گھٹنے لگان دے، اللہ اکبر، نبی پاک علیہ السلام دی حدیث ہے اذا سجد احدکم فلا یبرک کما یبرک البعیر، ابو داؤد 840 نمبر روایت ہے، اللہ دے نبی نے فرمایا جدو کو بندہ سجدہ کرے تے اٹھ دی طرح نہ بیٹھے، اٹھ پہلے اپنیاں جناب اپنے ہاتھ زمین تے لگاندہ ہے، اگلے پانسوں بیندہ ہے، پھر پچھلے پانسوں بیندہ ہے، اللہ اکبر، اٹھ جناب پہلے اپنیاں لتاں زمین دے نہ رکھ دے، نبی پاک نے فرمایا گوٹے زمین تے رہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اٹھ دی مشابت نہ کرو، بلکہ کی کرنا ہے وضاحت کی تھی وَلِيَضَعْ يَدَيْهِ قَبْلَ رُكْبَتَيْهِ، اپنے گوڑیاں تو پہلے اپنے ہاتھ زمین تے رکھو، انج سجدے دے اندر جانا ہے تے امام تو پہلے جانا ہے، امام تو پہلے جانا ہے، اسی آلے کہنے سمی اللہ لمن حمیدہ، میں کھڑا نماز پڑھتا میں نظر تی آ رہا ہے نا پیچھے نماز کی ہو رہا ہے، کیوں جی اتھوں بندے نو پتہ لگ جاندہ ہے اے جڑا وایا پیچھوں کانٹ دے نہیں پتہ لگدا، لیکن اتھوں پتہ لگ رہا کی حرکت ہو رہی بڑی موٹی پتہ چل جاندہ تے اسی دیکھی تے سمی اللہ لمن حمیدہ بھی نہیں کیا ہوندہ تے بندے ای کر رہے ہوندے نے گوڑیاں دے ہاتھ مار رہے ہوندے گیا اسی صحیح گیا صحیح سانو ڈرا رہے ہوندے اے پھر گیا ہے یار کوئی گل کرنا اے کیڑا طریقہ ہے، نبی پاک نے فرمایا امام نے اس واسطے بنایا گیا ہے انما جعل الامام لیؤتم به اذا کبر فکبروا اذا رکع فرکعوا فرکعوا واذا سجد فاسجدوا، فرمایا امام اس واسطے بنایا گیا دی اقتدا کرو، اپنی مرضی نہ کرو، جدو تکبیر آکھے پھر آکھو، جدو رکوع کرے پھر کرو، جدو سجدہ کرے پھر سجدہ کرو، تے صحابہ کہندے نے اسی ادو تک سجدہ نہیں سی کر دے جدو تک نبی پاک دی پیشانی زمین تے نہیں سی لگ جائے، اللہ اکبر، ٹائم تھوڑا گل لگے چلائیے، نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا علیہ السلام فرما دینے ثم یقول اللہ اکبر حین یہوی ساجدن، صحیح بخاری 803 نمبر روایت، اللہ اکبر کہہ کے نبی پاک چک دے سجدے دے واسطے، صحیح مسلم 885 تے صحیح بخاری 793 نمبر روایت، ثم اسجد حتی تطمئن ساجدن، میں مطالعہ کر رہا سا اللہ دی قسمیں جنیاں سجدے دی کیفیت دے بارے حدیثاں نے نیاں حدیثاں کسے ہور کیفیت نو بیان نہیں کر دیا، سجدہ ایڈا اہم رکن ہے، بڑیاں حدیثاں نے یہ دی کیفیت کمیں سجدہ کرنا ہے، آؤ ذرا سنیے جلدی جلدی، اللہ اکبر، سجدہ کرندہ طریقہ کیے، صحیح بخاری 812 نمبر روایت، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابن عباس کہتے نے کی فرما دے، کہتے نے عباس دے بیٹے عبداللہ بن عباس وہ فرما دے کہ نبی پاک نے سانو آرڈر دیتا ہے، میں نو آرڈر دیتا ہے 7 ہڈیاں تے سجدہ کرنا ہے، کنیاں ہڈیاں تے
7 ਹੱਡੀਆਂ ਤੇ ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਬਾਅਦ ਬੰਦੇ 4 ਹੱਡੀਆਂ ਤੇ ਕਰਦੇ ਨੇ, 4 ਕਈ ਬੰਦੇ 5 ਹੱਡੀਆਂ ਤੇ ਕਰਦੇ ਨੇ। ਕਿਵੇਂ? ਨੱਕ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਲਾਉਂਦੇ, ਬਾਕੀ ਰਹਿ ਗਈਆਂ 6। ਤੇ ਜੇ ਜਨਾਬ ਆਪਣਾ 2 ਪੈਰ ਕਈਆਂ ਨੂੰ ਚੁੱਕੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਬਾਕੀ ਰਹਿ ਗਈਆਂ 5। 7 ਹੱਡੀਆਂ ਤੇ ਸਜਦਾ ਕਰਦੇ। ਸਮਝ ਆ ਰਹੀ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। नबी पाक ने फरमाया अपनी पेशानी ते अपना नक ए एक हड्डी है। जिस बंदे दा नक जमीन ते नहीं लगदा ओदा सजदा नहीं। समझ आ रही? जिस बंदे दा नक जमीन ते नहीं लगदा ओदा सजदा नहीं है। और फरमाया 2 हत्थां दियां हड्डियां, 2 गोडियां दियां हड्डियां ते 2 पैरां दियां हड्डियां, 10 उंगलां पैरां दियां नबी पाक अलैहिस्सलाम दियां किबले दे वल होया करदियां। पैर बिल्कुल खड़े हुंदे, उंगलां किबले दे वल हुंदियां, हड्डियां मेरे पैगंबर दियां नाल मिलियां हुंदियां। पैर खुले ने, पैर चुके ने ते सजदा पिया हुंदा है। ये साडा सजदा। अल्लाहु अकबर। नबी पाक ने फरमाया ओदी कोई नमाज नहीं जिदा नक जमीन ते नहीं लगदा। अल्लाहु अकबर। हजरात मोहतरम अगली गल सुनिया जे, जरा तवज्जो करया जे। अबू दाऊद 734 726 नंबर रिवायत, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सजदे दे अंदर अपने हाथ जेड़े ने कंधियां दे बराबर रखो ते या अपने कन्नां दे बराबर रखो। अगली रिवायत नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अपनियां बाहां अपने पहलुआं दे नाल ना लगाओ, अपनियां बाहां। एक रिवायत अंदर कुत्ते दे अल्फाज आंदे ने, कुत्ते तरह जमीन के उत्ते अपनी बाहां ना बिछाओ। मसलिल कल्बी। नबी पाक ने फरमाया कई बंदे जमीन के उत्ते बाहां रख के ओते सजदा कर लेंदे ने, सारे डिगे पे होंदे ने। नहीं, नबी पाक अलैहिस्सलाम दी बाजुआं दे अंदर इन्ना खला होंदा कि एक बकरी दा बच्चा भी चाहे ते गुजर जांदा। ते नबी पाक दे सीने दे दरमियान ते जमीन दे दरमियान इन्ना खला होंदा कि एक बकरी दा बच्चा गुजरना चाहे ते गुजर जांदा। ऐ सजदा औरतां दा भी ये सजदा, मर्दां दा भी ये सजदा। अल्लाहु अकबर। हजरात मोहतरम गौर कीजिए, तवज्जो कीजिए। सजदे दे अंदर केड़ियां दुआवां पढ़नियां? सुबहान रब्बी अल्ला, कम से कम 3 दफा, ज्यादा दी हद कोई नहीं। सुबहान अल मलिकिल सुब्बूहुल कुद्दूस रब्बुल मलाइकति वर्रूह, सुबहान जिल जबरूति वल मलकूति वल किब्रियाई वल अज़मा, सुबहानक अल्लाहुम्मा रब्बना व बिहम्दिका अल्लाहुम्मा ग़फिरली। कोई भी दुआ है ना जो पढ़ लो जाए। अल्लाहु अकबर। सजदा हो गया, दूसरे सजदे दे अंदर जाना, लेकिन उठना नहीं है। नबी पाक अपना खब्बा पैर बिछा के उहदे ते बह जांदे, सज्जा पैर खड़ा कर दे, उंगलियां किबला रुख होंदियां। अल्लाह दे नबी पढ़दे रब्बी ग़फिरली, रब्बी ग़फिरली, रब्बी ग़फिरली। 2 सजदियां दे दरमियान दुआ पढ़नी, रब्बी ग़फिरली। अल्लाहु अकबर। फिर दूसरा सजदा कर दे, फिर सजदे तो जनाब उठ दे। फिर नबी पाक पैंदे दूसरी रकत वास्ते उठन तो पहले या चौथी रकत वास्ते जदों नबी पाक उठ दे ते अल्लाह दे नबी थोड़ी देर बैठ दे, बैठ के फिर दोबारा उठ दे। डायरेक्ट इस सजदे दे अंदर उठ के नबी पाक दूसरी रकात वास्ते खड़े नहीं सी होंदे। अल्लाहु अकबर। हुण पहला तशहुद आ गया। पहले तशहुद का तरीका क्या है? नबी पाक अपना खब्बा पैर बिछा के सज्जा पैर खड़ा करके ऊपर बैठ जाते और अपने हाथ मुबारक अपने अपने पट मुबारक के ऊपर राना मुबारक के ऊपर रख लेंदे। एक रवायत अंदर होंदा है घुटने मुबारक के ऊपर रख लेंदे और नबी पाक अपने हाथ दे नाल इस तरह 53 दा गिरा लगा के अल्लाह दे नबी पाक की सारी उंगलां बंद करके दरमियान वाली उंगली दे ऊपर अंगूठा रख के इस तरह शहादत सबाबा उंगली दे नाल इनू हिलांदे। और सुनन निसाई दी रिवायत नबी पाक जदों भी तशहुद दे अंदर बैठ दे काना युहर्रिकुहा, काना युहर्रिकुहा। नबी पाक नू हमेशा हिलांदे रहिंदे। एक रिवायत अंदर आउंदा है नमाजी जदों नमाज दे अंदर अत्तहियात दे अंदर ए उंगली इस तरह हिलांदा है ते शैतान नू इन्नी सट तलवार दी नहीं लगदी जिन्नी इस उंगली दी लगदी है। समझ आ रही? तो कई बंदे सिर्फ एक ही सट लाते हैं, कहते ये तो सानू एतबार है। समझ आ रही? एक बार हिला के सीधी कर ली। नहीं, नबी पाक काना युहर्रिकुहा हत्ता यहाँ तक इस्लाम फेर देते। सही रवायत है। बाद के अंदर तुसी बैठ गल कर लो, कोई मसला नहीं इंशाअल्लाह। और बाद अंदर बैठिया करो, मसाइल ते डिस्कस करया करो। अल्लाहु अकबर। नबी पाक अलैहिस्सलाम अत्तहियात पढ़ दे। दुआ तो आती होनी अत्तहियात सारियां नू, ओ सारियां दी इको ही है ना। हनफी मॉडल है, हदीस मॉडल सारियां दी इको ही है। ओ नहीं आप पढ़ दे टाइम थोड़े। अत्तहियात सारा पढ़ लिया और
اس تو بعد اسی درود پڑھنا وہ بھی ایک ہی اللہم صلی علی محمد درود ابراہیمی التحیات دے الفاظ بخاری دی حدیث نمبر 1202 چ نے اور اللہم صلی علی جڑا درود ابراہیمی یہ دے الفاظ 3370 نمبر روایت ہے صحیح بخاری دی او دے اندر موجود نے آخری تشہد آ گیا اور آخری تشہد دیاں دعاواں کی پڑھنیاں نے آئیے اور بہنا کیویں آخری تشہد دے اندر کہتے میں دوسرا تشہد بیان کیتا ہے نا آخری تشہد دے اندر بہنا کیویں ایتھے کئی بندے کہندے نے جڑیاں بیبییاں نے نا دوویں لتاں اس طرح باہر کڈ کے بیٹھ گئیاں کتھوں سکھیا طریقہ کہ بس ویسے دے چ احتیاط زیادہ ہے کیڑی احتیاط ہے رسول اللہ نے جڑا طریقہ دسیا او دے نالوں زیادہ احتیاط تیری اچھی ہے اللہ اکبر میرے محبوب علیہ السلام اپنی کھبی لات مبارک کھبا پیر مبارک نبی پاک علیہ السلام قدم رجلہ الیسرا حدیث نمبر 828 صحیح بخاری ونصب الاخرى وقعد على مقعدته نبی پاک علیہ السلام اپنا کھبا قدم مبارک سجی لات دے تھلوں دی کٹ دے سمجھ آ رہی اور اپنے جناب اپنی ران مبارک دی اوپر بیٹھ جاندے اور نبی پاک علیہ السلام اس طرح اشارہ کر دے اور اس جڑا کھبا بازو ہے اینو گوڈے تے رکھ لیندے یا اس طرح بچھا لیندے پٹ دے اوتے کوئی مسئلہ نہیں جس طرح تانوں آسان لگدا ہے اینو تورک کہندے نے تورک کرنا سنت ہے جڑا نہیں کردا وہ بھی ٹھیک ہے جائز صحیح مسلم تسی کہو گے پہلی باری کچھ ہے جائز ہو گئی وہ بھی ٹھیک ہے جائز ہے صحیح مسلم دی روایت اللہ اکبر ہن پڑھنیاں کیڑیاں دعاواں آخری تشہد دے اندر میرے اور تساں دے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کئی دعاواں سکھائیاں اور کئی دعاواں جدیاں نے صحابہ کہندے نے نبی پاک انج سکھاندے جویں قرآن دیاں ایتاں سکھائیاں کیڑی دعا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہم انی اعوذ بک من عذاب جہنم ومن فتنۃ المسیح الدجال اللہم انی اعوذ بک من المأثم والمغرب اے دعاواں اللہ دے نبی نے انج سکھائیاں جویں قرآن دی ایتاں سکھاندے نے فرمایا نو آخری تشہد دے اندر پڑھیا کرو اللہ دے نبی جی سانو رب جالنی تو علاوہ دی کوئی نہیں نبی پاک نے فرمایا میں رب جالنی دسی نہیں میں رب جالنی نہیں دسی نبی پاک نے نماز سمجھ آ رہی ہن تواڈے واسطے کوئی رستہ بھی تے کڈنا نہ تانوں آندی رب جالنی ہن کی کریے ہن میں روایت نمبر اگلی جڑی تواڈے سامنے بیان کرن لگا یہ روایت نمبر 579 ہے 835 صحیح بخاری دی نبی پاک علیہ السلام نے فرمایا اگر کسی نو یہ روایتاں نہیں آندیاں یہ حدیثاں نہیں آندیاں ثم لیتخیر من الدعائی عجبہ الیہ فیدعو پھر انہوں چاہیدہ کہ عربی دے اندر جڑی بھی دعا انہوں آندیو پڑھ لے اللہ قبول فرما لے گا کنا آسان دین ہے یار ہے اسی پھر بھی دور دور ہیں اور پھر کی کرنا ہے پھر سلام پھیر دینا سجے پاسے پھر کھبے پاسے السلام علیکم ورحمت اللہ کئی بندے انج تون مروڑ رہے ہوندے نے بھی جویں اللہ معاف کرے بڑا ڈر ہوندا ہے تون والی نہ پے جائے نہیں کوئی مسئلہ نہیں حضرت کوئی روڑا نہیں گا اس طرح کر کے کروڑ کے سلام پھیرن دی ضرورت نہیں ہے کہ نبی پاک علیہ السلام سلام پھیر دے حتیٰ کہ آپ دا دایاں خد رخسار مبارک صحابہ کرام دیکھ لیں دے کوئی تکلف کوئی بناوٹ کوئی تسنو نبی پاک نے سانو نہیں سکھایا پوری نماز فطرتی طریقہ نماز جویں تہاڈا دل کردا سلام پھیر لو جس طرح سلام نہ پھیریے تے اگلے کور کور کے ویندے نے اینو سلام ہی نہیں پھیرنا ہوندا ہے اس طرح کر کے پھیرنا اللہ اکبر سلام پھیر لیا اس تو بعد کنیے روایات نے انہاں دا مغز بیان کرن لگا نبی پاک اونچی آواز نال کہندے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ربا سونیا نماز تے میں بڑی ٹل لا کے تیرے رسول دے طریقے دے مطابق پڑھ لئیے لیکن پھر بھی کتے پول چوک ہو جائے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ دعا ہے اللہ ساڑی نماز نو صحیح مصطفیٰ دی نماز صلی اللہ علیہ وسلم دے مطابق پڑھن دی توفیق عطا فرمائے اگلا جمعہ انشاءاللہ العزیز ربیع الاول شروع ہو رہا ہے رسول اللہ دی سیرت دے بارے انشاءاللہ موضوعات شروع کرانگے آپ دا اخلاق آپ دا حسن و جمال آپ دا بچپن آپ دا لڑکپن جوانی آپ دے غزوات ایک انشاءاللہ 4 تو 5 موضوع سلسلہ بار نماز ساڑھا آج موضوع کمپلیٹ ہو گیا ہے اگر کوئی مسئلہ مسائل میرے کو رہ گیا ہے یا آپ احباب دے ذہن اندر آ رہا ہے یا مسئلہ سمجھ نہ آیا ہو کئی بندیاں نو مسئلہ الٹ بھی سمجھ آ جاتا ہے جی میں ایک بندہ مینو نماز مینو کہندا تسی جمعے دے اندر کیا ہے کہ وضو جدو کرنا ہو تو انج لازمی کرنا کہوں جی میں کیا ہے میں تے روکیا سی میں کہ اس طرح آپ نہیں کرنا یا اس طرح پانی آپ نہیں لینا کہتا تسی آکھیا انج لازمی کرنا باقی طریقہ مطلب بعض اوقات بندہ کنفیوز ہو جاتا گل کردا
دا مقصد ہے جمعے تو بعد تسی بہ کے کول بہ کے بندہ گل بات کر لیندا دین دا مسئلہ سمجھ لیندا سرخ اونٹنی دے نالوں زیادہ ثواب ہے دین دا ایک مسئلہ سمجھنا اللہ کو دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علی الا البلاغ